او میرے ویرو عقیدہ ٹھیک کر لو، عقیدہ ٹھیک کر لو۔ سبحان اللہ سبحان اللہ۔ اللہ پاک نے معراج دی رات میرے پاک نبی نو 1.25 لاکھ نبیاں دی امامت دا شرف عطا فرمایا، شان عطا فرمایا، مقام عطا فرمایا۔ اللہ اللہ اللہ۔ عید پڑھی سی نا میں، قُلْ يَا أَيُّهَا النَّاسُ إِنِّي رسول اللہ الیکم جمیعا۔ سونے اعلان کر دے میں تساں سارے وال اللہ دا رسول بن کے آیا۔ اللہ واللہ کوئی نبی کسے علاقے دا نبی ہے، کوئی نبی کسے سٹیٹ دا نبی ہے، کوئی نبی کسے ریاست دا نبی ہے، کوئی نبی کسے شہر دا نبی، کوئی نبی کسے قوم دا نبی، کوئی نبی کسے برادری دا نبی۔ اللہ واللہ اللہ۔ میرا نبی ساریاں قوماں دا نبی، میرا نبی ساریاں برادریاں دا نبی، میرا نبی سارے ملکاں دا نبی، میرا نبی ساری زمین دا نبی، میرا نبی پوری کائنات دا نبی۔ اللہ واللہ اللہ۔ خالق کائنات نے شان اتنی عطا فرمائیاں، مقام اتنا عطا فرمایا۔ اللہ پاک دا قرآن سن لو، وَإِلَىٰ مَدْيَنَ أَخَاهُمْ شُعَيْبًا۔ مدین ایک شہر دا نام ہے، مدین وال جناب شعیب علیہ السلام آئے، مدین وال جناب ایتا سنو قرآن دیا۔ وَإِلَىٰ سَمُودَ أَخَاهُمْ صَالِحًا۔ سمود ایک قوم ہے، سمودیاں دی قوم وال صالح علیہ السلام آئے۔ وَإِلَىٰ عَادٍ أَخَاهُمْ هُودًا۔ عادیاں دی قوم وال ہود علیہ السلام آئے۔ اللہ اللہ اللہ۔ اے اللہ دے قرآن دیا ایتا دستیاں لے، اے نبی اپنی قوماں وال آئے نے، اپنے علاقیاں تے اپنے شہراں وال آئے۔ کملی والا مصطفیٰ آئے تے ساری کائنات واسطے آیا، میرا مصطفیٰ آیا سارے جہانہ واسطے آیا۔ اللہ اکبر کبیرہ۔ ساری کائنات اونچیاں شانہ پا کے آیا، ساری کائنات تو بلند مرتبے پا کے آیا۔ اس واسطے میں پیار نال کہنا چاہنا، محمد دیاں کی تعریفاں سناواں۔ سارے نہیں بولے محمد دیاں کی تعریفاں سناواں۔ سبحان اللہ۔ سستا جا کام ہے سبحان اللہ۔ کہو ذرا پھر اللہ جاندا ہے جے یقین کرو تواڈے منہ پھب دی بڑی ہے، پھر کہہ دیو محمد دیاں کی تعریفاں سناواں، محمد دیاں کی تعریفاں سناواں، او دی پیاری سیرت تو قربان جاواں، او دی کالی کملی تو قربان جاواں، محمد دیاں کی تعریفاں سناواں۔ مکے دے کافر ظلم سی کمان دے، مکے دے کافر توجہ ظلم سی کمان دے، آقا دیاں راواں چ کلڑے بچھان دے، آقا دیاں راواں چ کلڑے بچھان دے، انہاں لئی بھی سونے نے منگیاں دعاواں، انہاں لئی بھی آقا نے منگیاں دعاواں، انہاں لئی بھی سونے نے منگیاں دعاواں، محمد دیاں کی تعریفاں سناواں۔ آقا دے روزے تے رحمت برس دی، محمد دے روزے تے رحمت برس دی، دیدار او دلو دنیا ترس دی، دیدار او دلو دنیا ترس دی، او دے قدماں دی مٹی میں سرما بناواں، او دے قدماں دی مٹی میں سرما بناواں، محمد دیاں کی تعریفاں سناواں۔ اللہ اللہ اللہ۔ اللہ پاک نے صورت بھی سونی بنائی، سیرت بھی سونی بنائی، صورت بھی سونی بنائی، سیرت بھی، صورت کڈی سونی بنائی۔ حضرت جابر بیان کر دے ایک رات میں کم پہ گیا نبی پاک نال، میں چلدا چلدا نبی پاک دے دروازے تے پہنچیا، آپ نے چادر دی بکل ماری ہے تے آپ باہر تشریف لے آئے، گلی اندر ٹھہر رہے نے۔ اللہ اللہ اللہ۔ میں حضور دے قریب گیا اور قریب گیا اور قریب گیا، میں گلاں کردا رہیا، ایویں میرے دل چ خیال جہ آیا، اتے آسمان دا چند چمکدا پیا ہے، ایتھے مدینے دا چند چمک رہا ہے۔ اج ذرا
ذرا موازنہ کر کے ویکھاں او چن سونا ہے کہ اے چن سونا ہے. آج ذرا موازنہ کرنا چاہیے. بی بی آمنہ دا چن سونا ہے کہ آسمانہ دا چن سونا ہے. قسم اٹھا کے کہندے ہو لوگو مینوں قسم آمنہ دا لال مینوں چن نال سونا نظر آیا. فَإِذَا هُوَ أَحْسَنُ عِنْدِي مِنَ الْقَمَرِ آپ دا چہرہ مینوں چن نال سونا نظر آیا. تے دا ترجمہ باب ابراہیم خادم نے کیتا سی. روایت کریندا ہے جابر سہارا میں ایک راتی ڈٹھا محمد پیارا. کدو ویکھے آئے چنو 14ویں سی تے کوئی ستارہ. چنو 14ویں سی تے کوئی ستارہ. میں دوواں نو ویکھا دوبارہ سوارا. میں دوواں نو ویکھا دوبارہ سوارا. خدا دی قسم چند مدھم دسایا. مدنی دا چہرہ سونا نظری آیا. خدا دی قسم چند مدھم دسایا. محمد دا چہرہ سونا نظری آیا. اے میرے نبی دی صورت. اللہ اللہ ہن ایک سیرت دی گل سن لو. نبی دی سیرت بھی اللہ نے پیاری بنائی. اللہ اکبر کبیرہ. آپ دی مسجد نبی اللہ تو دی نمازاں نصیب کرے. اللہ تو مدینے دا مسافر بنائے. آپ نا مسجد اندر خطبہ دیندے تے ایک کونے چ نا انج مجمع چ ایک لڑکا بہندا دا سی. او لڑکا پتہ کنا دا سی؟ یہودیاں دا سی. کنا دا سی؟ یہودیاں دا پتر سی. او دی ماں یہودنوں دا باپ یہودی تے نبی دا بڑا وڈا مخالف. اس لڑکے نو حضور نال پیار ہو گیا. اس لڑکے نو حضور نال پیار ہو گیا. آ کے روز ہی بہ جاندا ہے. اپنی ماں تو لک کے آندا ہے. اپنے باپ تو چھپ کے آندا ہے. تے آ کے کونے چ بیٹھ جاندا ہے. نبی پاک دا دیدار کردا ہے. نبی پاک دیاں گلاں سندا ہے. آپ دیاں زیارتاں کردا ہے. ایک دن نبی پاک نے ویکھیا جگہ خالی, لڑکا کوئی نہیں. اگلا دن آیا جگہ خالی ہے, لڑکا کوئی نہیں. ایک دن نبی پاک نے فرمایا او میرے صحابہ ایتھے ایک لڑکا بیٹھیا کردا سی, او کئیاں دناں تو نظر نہیں آ رہا. آقا جی چھڈو تے یہودیاں دا پتر ہے. آپ نے فرمایا پویں یہودیاں دا پتر ہے پر میرے نال پیار کردا ہے. پویں یہودیاں دا پتر ہے پر میرے نال پیار کردا ہے. او میرے نال محبتاں کردا ہے. پتہ کر کے آؤ کیوں نہیں آیا. اللہ اللہ صحابہ پتہ کر کے آئے. آ کے دسے آقا جی او تے بیچارہ بیمار ہو گیا ہے. ہوتا تے سونیو بیمار بھی ٹھیر سارا ہو گیا ہے. او تے آخری ساواں تے پیا سکراتیاں کڑیاں تاری نے. میں صدقے جاواں قربان جاواں سونی سیرت والے نبی تو, سونی شان والے نبی تو. اللہ اللہ او سر علی والیا سن نبی پاک دا کردار, سن نبی پاک دی سیرت. اللہ اللہ آپ نے فرمایا سارے کم چھڈو میرے نال چلو. میں لڑکے دا حال پوچھنا چاہنا. بس لڑکے دا اے رفع الیدین جے سنت ہے, سینے ہتھ بڑھنا سنت ہے, تے بیمار پرسی کرنا بھی سنت ہے. اسی بیمار پرسی کرنے ہیں ڈیرے داراں دی. جیدے ڈیرے تے گڑیاں کھڑیاں ہون, چاواں چل رہی ہون, دودھ سوڈا چل رہا ہوئے, بوتلاں چل رہی ہون, او دا حال پوچھ دیو. اور کتے ماڑے غریباں دا بھی حال پوچھیا کرو. غریب بھرا بیمار ہے حال نہیں پوچھدا. غریب بہن بیمار ہے حال نہیں پوچھدا. غریب ماما بیمار ہے حال نہیں پوچھدا. غریب چاچا بیمار ہے حال نہیں پوچھدا. غریب پتریا بیمار ہے حال نہیں پوچھدا. غریب بانجا بیمار ہے حال نہیں پوچھدا. حال پوچھدا ہے وڈیریاں دا, چودھریاں, گڈیاں والیاں, سیاستداناں دا. او مسلماناں میرے پاک نبی نے فرمایا میرے نال چلو میں بیمار پرسی کرنا چاہنا. اللہ اللہ جا کے نبی پاک نے کنڈا کھڑکایا. یہودی باہر آیا. ایک وری تے ویکھ کے حیران ہو گیا اے کون آ گیا. کون آیا سی؟ اے یہودی تے نبی پاک دا دشمن سی. پریشان ہو گیا بھی یہ کیویں آ گیا, یہ دا میرا تعلق کی ہے, یہ دا میرا رشتہ کی ہے. آپ نے فرمایا تیرا پتر بیمار ہے میں حال پوچھنا آیا. تیرا بیٹا بیمار ہے میں حال پوچھنا آیا.
اندر گیا انتظام کر کے نا تے آ کے آندا جی آجو اندر تشریف لے آؤ تے آپ جا کے انہیں تورات کھول لئی. کوئی ہوئے گا انہاں دا کوئی مسئلہ کی کھول لئی؟ آپ لڑکے کول جا کے بیٹھ گئے نا تے ویکھیا نا تے یہودی نے تورات کھولی. آپ نے فرمایا کیڑی کتاب ہے؟ کہندا جی یہ ساڈی آسمانی کتاب تورات ہے. اچھا اے دے وچ میرا بھی ذکر ہے؟ کی پوچھا نبی پاک نے؟ اے دے وچ میرا ذکر ہے؟ پہلے تے چپ رہا پھر مکر گیا نہیں جی دی تہاڈا ذکر تے کوئی نہیں. او لڑکا جڑا آخری ساواں تے پیا سی انہیں ساری ہمت کٹھی کیتی, ہمت کر کے بولیا آقا جی یہ میرا ابا جھوٹ بول رہا ہے, اس کتاب اندر جناب دا ذکر موجود ہے, اس کتاب اندر تورات اندر جناب دیا خوبیاں موجود نے, جناب دیا صفتاں موجود نے, جناب دا تذکرہ ذکر خیر موجود. آپ نے ویکھیا بیچارہ مساں بولے آئے, اے تے بیچارہ آخری ساواں تے پہ آئے. آپ نے فرمایا یا غلام یا غلام, اے لڑکے او پترا او بیٹے, قل لا الہ الا اللہ, پترا پڑھ لا الہ لا الہ الا اللہ پڑھ. لڑکے نے اپنے ابے یہودی وال ویکھیا, کلمہ پڑھاں گا ابا ڈانٹے گا, کلمہ پڑھاں گا ابا مارے گا, کلمہ پڑھاں گا ابا ناراض ہوئے گا. اس لڑکے نے اپنے ابے وال ویکھیا تے ویکھی جا رہا ہے. اللہ اللہ اللہ, آقا فرماندے پترا کلمہ پڑھ لے, میرا کلمہ پڑھ لے, میرا امتی بن جا, اللہ قیامت نو میرے حسن حسین دا ساتھی بنائے, کلمہ پڑھ لے. اللہ اللہ اللہ, جدوں انہیں اپنے ابے وال ویکھیا نا تے باپ تے نبی پاک دے آن دا انہا اثر ہویا ہے, یہودی تے نبی دی سیرت دا انہا اثر ہویا. ایک دوروں اشارہ کر دے اتی ابو القاسم, اتی ابو القاسم, او پترا میرے وال کی تکی جان لے. ابو القاسم دے آنکھیں لگ جا, ابو القاسم دے, ابو القاسم کون ہے؟ نبی پاک. ابو القاسم دی گل من لے, پترا جڑا کر چل کے آ گیا ہے ہن تے میرا بھی مینوں بھی شرماں دی انکار کر دیاں, پترا کلمہ پڑھ لے. اللہ اللہ اللہ, اس لڑکے نے کلمہ پڑھیا. سرالی والے غور کرنا, اس لڑکے نے کلمہ پڑھیا, کلمہ پڑھیا, ادھروں کلمے دے حرف مک گئے, ادھروں زندگی دے ساہ مک گئے. ادھر کلمے دے حرف مک گئے, ادھر زندگی دے ساہ مک گئے. اللہ میں تیری بارگاہ اندر دعا کرنا, اللہ جتنے میرے ویر آئے, میرے بزرگ آئے نے, میری ماواں بہناں بھی آئیاں, اللہ جی آخری ویلے کلمہ نصیب کر دیں. اللہ جدوں دم نکلے ساڈیاں زباناں تے کلمہ جاری کر دیں. اللہ توحید دا کلمہ جاری کر دیں. اللہ نبی پاک صلی اللہ علیہ وسلم دا کلمہ جاری کر دیں. اللہ اللہ اللہ, انہیں کلمہ پڑھیا ہے نال ہی دام جان نکل گئی. اللہ اللہ اللہ, آپ نے دی اکھیاں بند کیتیاں, جسم سیدھا کیتا ہے, اور آپ نے فرمایا الحمدللہ. کی فرمایا؟ اے تے خوشی دا کلمہ ہے, ایتھے تے فوتگی ہوئی ہے. آپ نے الحمدللہ خوشی دا کلمہ پڑھیا ہے. کیوں؟ آپ نو خوشی ہوئی کہ میرے آن دی وجہ تو اینو کلمہ مل گیا, میرا امتی بن کے دنیا تو گیا, قیامت نو میرے حسن و حسین دا ساتھی بنے گا. اللہ قیامت نو اینو میری امت اندر کھڑا کرے گا. آپ نے فرمایا میرے صحابہ ایدی قبر تیار کرو, ایدے دفن کفن دی تیاری کرو, تیاری مکمل ہو جائے مینوں بلانا, میں آپ آ کے دا جنازہ کراواں گا, میں آپ آ کے جنازہ. زاہد عمران حقانی صاحب ماشاءاللہ بڑے بڑے ہیرے تشریف لے آئے. حضرت چیمہ صاحب دی تشریف آوری اللہ قبول فرمائے. حضرات سنیے ذرا, حضرات اے ہن بعد کسی اور نو سنائے. حضرات گرامی جڑی بات میں عرض کرنا چاہ رہے ہیں توجہ فرماؤ ذرا. اے میرے پاک نبی دی اللہ نے صورت بھی سونی بنائی, میرے ذہن چ نہیں ہونا. نبی پاک دی اللہ نے صورت بھی سونی بنائی, نبی پاک دی اللہ نے سیرت بھی سونی بنائی. تاں تے اللہ پاک دا قرآن کہہ رہا ہے لَقَدْ مَنَّ اللَّهُ عَلَى الْمُؤْمِنِينَ إِذْ بَعَثَ فِيهِمْ رَسُولًا مِّنْ
أنفسهم يتلو عليهم آياته ويزكيهم ويعلمهم الكتاب والحكمة وإن كانوا من قبل لفي ضلال مبين. اے ایک فرمائش پوری کر دینا. آصف بلڈنگ مٹیریل والے تے ایم تو فیل فرنیچر والے ایک پوری کر دینا. نہیں ہونی ہے, نہیں ہونی ہے. چیمہ صاحب آ گئے نے. نہیں ایک ہے بس ایک. آنو تے شانو سونا سارے جہانو سونا. پھر کہہ دیو آنو تے شانو سونا سارے جہانو سونا. خالد تو سن لے آ کے, خالد تو سن لے آ کے ایک نغمہ حضور دا. مولا دکھا دے سب نو مدینہ حضور دا. سب سونیاں نالوں سونا چہرہ حضور دا. امت دا آیا والی, امت دا آیا والی موڈے تے کملی کالی. سب نبیاں تو آلہ ویرو رتبہ حضور دا. سب نبیاں تو آلہ لوگو رتبہ حضور دا. سب سونیاں نالوں سونا مکھڑا حضور دا. لڈیاں نہ پایا کر, لڈیاں نہ پایا کر, نہ جشن منایا کر. ویرا اپنایا کر, ویرا اپنایا کر طریقہ حضور دا. ویرا اپنایا کر طریقہ حضور دا. دنداں دیاں چمکاں دیکھو, چہرے دیاں دمکاں دیکھو. چن شرماوے تک کے جلوہ حضور دا. مولا دکھا دے سب نو مدینہ. اللہ تعالیٰ صوفی محمد یعقوب صاحب جنہاں نے ماشاءاللہ کانفرنس دی بنیاد رکھی, اللہ انہاں دی محنت قبول فرمائے. انہاں دی قبر اللہ جنت دا باغ بنائے. ایک تواڈے جماعتی اور ہوندے سن جنہاں مینوں پچھلی واری بلایا سی, چاچا نعیم, اللہ دی قبر جنت دا باغ بنائے. اللہ تعالیٰ حافظ مسرور صاحب, بھائی ہارون صاحب, دیگر جن ساتھیاں نے محنت کوشش کی ہے, اللہ انہوں نے جزائے خیر عطا فرمائے, اجر عظیم عطا فرمائے. آج کا بیان چیمہ صاحب کا بیان اور مجھ سے پہلے جو بیان ہوئے ہیں ظفر اوکاڑا کے چینل سے یہ سنا جا سکتا ہے. اللہ میری تھوڑی حاضری قبول فرمائے. حالے صرف ایک وجہ او یار او نہیں وکھرے جگ تو رتبے عظمت وکھری, دنیا پھر لے پیو دی شفقت وکھری. وکھرے جگ تو رتبے عظمت وکھری, دنیا پھر لے پیو دی شفقت وکھری. باپ دی ہلا شیری شیر بنا دیندی, کنڈ تے تھاپی ماری دلیر بنا دیندی. وکھرے جگ تو لاڑت شفقت وکھری, دنیا پھر لے پیو دی شفقت وکھری. دنیا پھر لے باپ دی شفقت وکھری. وکھرے جگ تو رتبے عظمت وکھری, دنیا پھر لے پیو دی شفقت وکھری. جگ تے کیڑا اور نمونہ الفت دا, فرمایا کملی والے بوئے جنت دا.
جگ تے کیڑا ہور نمونہ الفت دا، فرمایا کملی والے اتے بوائے جنت دا، اللہ عزت بڑھائی عزت وکھریے، اللہ عزت بڑھائی عزت وکھریے، دنیا پھر لے پیو دی شفقت وکھریے، دنیا پھر لے پیو دی شفقت وکھریے۔ السلام علیکم۔